اگر تو میرے نبی دی وصیت مان کے 5 وقت دا نمازی بن جا چنڈیاں نہ بھی لاویں تے تو جنتی ہے بتیاں نہ بھی جگاویں تے تو جنتی ہے کیک نہ بھی کٹے تے تو جنتی ہے دل روندا ہے رب دے کعبہ دی قسم اوے نبی دا نام لیں دیو نماز ایک بھی نہیں پڑھ دیو تے سمجھو چنڈیاں لا کے جنت لب جائے گی اللہ دے بندو وہ جڑا کم نبی پاک نے آکھیا یو کون کرے گا اور فرماؤسیکم بکتاب اللہ میرے امتیو اللہ دی کتاب نہ چھڑیا جے قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں بازار سجائی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں کیک کٹی جاندے ہو قرآن دا ترجمہ ہوندا کوئی نہیں مرچاں تے چنڈیاں سجائی جاندے ہو اللہ دا واسطہ ہے میرے نبی دی ولادت دی خوشی وچ کچھ کرنا ہے تے قرآن پڑھن والے بن جا میرے نبی دی ولادت دی خوشی وچ جے چنڈی لانی ہے پھر بازار چ کاتوں لانا ہے وہ چنڈی زمین تے ڈگ کے خراب ہو جاندی ہے وہ چنڈی پانی وچ پج جاندی ہے وہ چنڈی ہنیریاں وچ اڑ جاندی ہے وہ جے میرے نبی دی ولادت دی خوشی وچ چنڈی لانی ہوتی اپنے چہرے تے سنت رسول والی چھنڈی لگا لے اے چنڈی قبر وچ بھی تیرے نال جائے گی حشر وچ بھی تیرے نال جائے گی او کم کرو جڑا کرن والا ہے